تینوں جاندیاں جاندیاں ایک گل سنا دواں ویر سونیاں فتنیاں دا دور جناب والا اے شروع ہو چکیا ہے اے جناب میرے نبی نے فرمایا قیامت دے قریب فتنے زمین تے ان جان گے جے میں آسمان تے قطرے زمین تے آندے نے ہر گلی اندر فتنہ ہر گھر اندر فتنہ ہر جا تے فتنہ نظر آندا پیا ہے ویر سونیاں فتنیاں دے اندر اپنا جناب زندگی اندر اپنی قبر نو ٹھنڈا کر لے اپنی قبر نو جڑا سکون والا بنا لے اپنی قبر نو راحت والا بنا لے اللہ اللہ اے راحت والی قبر کنج بڑھیں گی اے سکون والی قبر کنج بڑھیں گی اپنی زندگی اندر اللہ پاک نے جے 4 پتر دیتے ہی نا ایک قرآن دا حافظ بنا لے اللہ پاک نے اگر 3 پتر دیتے ہی نا ایک قرآن دا حافظ بنا لے اللہ پاک نے 2 پتر دیتے ہی تے ایک حافظ بنا لے اللہ نے ایک پتر دیتا ہی ایک حافظ تم بنا لے اللہ پاک دنیا بھی بہتر کر دے گا اللہ آخرت بھی بہتر کر دے گا اور جناب میں اتھے جناب ایک گل کراں کئی لوگاں دی ذہن تو میں بڑا گرانا آندھ جی آفت بن گیا کھائے گا کتھوں مولوی بن گیا پیوے گا کتھوں حافظ بن گیا ماڑا رہ جائے گا نانا اللہ دی قسم رزق دا ذمہ میرے رب نے اٹھایا ہے اللہ دی قسم اللہ پاک نے کھلان پلان دا ذمہ اٹھایا ہے جے تو سمجھے کہ تیرا بچہ حافظ بن گیا تے پریشانیاں دا ایک گھر بن جائے گا میں نو دنیا دار بناوا دولت رب دے دے گا پریشانیاں تو بچا لے گا حالیہ دن اندر انڈیا دا ایک بڑا وڈا اداکار تے گلوکار ایدہ نام سلمان خان سارے جان دے ہو گے سلمان خان ہے اللہ ایدے کل دولت بڑی زیادہ ایدے کل شہرت بڑی زیادہ ایدے کل دنیا دی عزت بڑی زیادہ مال بڑا زیادہ اس دے باوجود انج 3 بیماریاں دا جناب اے جناب 3 بیماریاں دے جسم اندر گر گئیاں نے کیڑیاں سب تو پہلا کینسر دا مریض بن گیا ہے نا دوسرے نمبر تے چہرے تے ہر وقت بڑی شدید درد ہوندی ہے نا تیسرے نمبر تے جناب اپنے آپ ہی بے ہوش ہو جاتا ہے اللہ اکبر دولت بھی ہے شہرت بھی ہے عزت بھی ہے اس دے باوجود دنیا اندر سکون کوئی نہیں چھوڑ دے ویرا اپنا ذہن اگر میرا بچہ حافظ بن گیا دنیا اندر سکون کتھوں لبے گا عالم بن گیا اے جناب ماڑا رہ جائے گا نانا اے رب دیاں مرضیاں نے رب چاہے دنیا داران دی زندگی اللہ پاک مشکلات دی اندر جناب 2-4 کر دوے تے رب چاہے ماڑا جیا حافظ ہوئے ماڑا جیا عالم دین ہوئے ماڑے جگرانے دا ہوئے اللہ پاک اتنی عزت دیندہ ہے کہ اللہ پاک اس بندے نو اس حافظ تے عالم نو ہے جو پوری دنیا تے چمکا دیندہ ہے نا اللہ پاک پھر قرآن دی وجہ تو اللہ پاک حدیث مصطفیٰ دی وجہ تو رزق بھی دیندہ ہے عزت بھی دیندہ ہے آویر سونے ہے تیرا اپنا ادارہ ہے ادنال محبت کر پیار کر اپنے بچیاں نو داخل کروا اللہ پاک دنیا بھی بنا دے گا آخرت بھی بنا دے گا اور میں تھے کور دعا کرا اللہ تیرے اس گھر دے جو نمازی احباب نے اللہ سب سے اپنی خاص رحمت دا نزول فرما دے اللہ کوئی پتر انجدہ بنانا تو قبر دے اندر ہوئے تے مسلح تے بیٹھ کے تیرا پتر تیرے واسطے دعا کرے اللہم رب رحمکما کما رب یعنی صغیرہ اللہ سونے آؤ میرے ابو دی قبر تے اللہ رحمتاں فرما دے اللہ میرے ابو دے درجات بلند فرما دے اللہ میرے ابو نو جنت عطا کر دے زندگی اندر کوئی انجدہ منصوبہ بنا جا
زندگی اندر کوئی انج دا اکاؤنٹ بنا جا دنیا چلے بڑے بڑے اکاؤنٹ کھلوانا ہے کوئی حبیب بینک دا کوئی نیشنل بینک دا کوئی یونائٹڈ بینک دا دے کوئی کسے دا اے دنیا تک جناب اکاؤنٹ نے مگر اپنا اکاؤنٹ انج دا کھولا اپنے پتر نو حافظ بناؤ اپنے پتر نو قرآن دا عالم بناؤ تو قبر دے اندر ہوئے گا اے تیرا اکاؤنٹ قرآن پڑھے گا حدیث مصطفیٰ پڑھے گا اللہ تیری قبر نو کشادہ کر دے گا روشنیاں پیدا فرما دے گا اور میں جناب تھے اے اللہ کو اکبر اور جناب والا اے جو گندہ بھی پہ آئے نا نوشہرہ ورکہ دے قریب ایک جناب والا علاقہ ہے تتلے والی تو میرے جناب بڑے پیارے دوست نے نا کال کر دنے حضرت مولانا عظمت شہرادی صاحب حافظہ اللہ آندھنے کاری صاحب ابو بھی دنیا تو ٹور گیا ہے امی بھی دنیا تو ٹور گئی ہے نا صبح جمعہ دا دینے وہ کاری صاحب میرے ابو واسطے بھی دعا کر دیا جے میری امی واسطے بھی دعا کر دیا جے کدوں ہوئے گا جدوں تو اپنے بیٹے نو قرآن پڑھائیں گا جدوں تو اپنے بیٹے نو حدیث پڑھائیں گا انہوں پتائے گا اگر میں دعا کی تھی اللہ میرے ابو دی قبر دے درجات بلند فرما دے گا آویر سونے آؤ گل مکدی مکا دیواں گلہ تے بڑیاں دیادہ کرنیاں سے اللہ پاک نے قرآن پاک دیو سے سورت اندر ہے پیغام دیتا ہے انہا چونہ تا اندر پیغام دیتا ہے قرآن دے قریب آجا قرآن نال محبت کر قرآن نال پیار کر اللہ اکبر اللہ آمن لے قرآن دا کہنا اللہ اللہ آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے کر لینا چھڑ رسم و رواج تمامی کر قبول نبی دی غلامی چھڑ رسم و رواج تمامی کر قبول نبی دی غلامی تینو گورا میں دین سلامی تو پال سنت والا گیڑا اللہ اکبر پھر چل گا مکے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ پھر چل گا مکے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او دی رحمت دا بھڑ پلا او دی رحمت دا بھڑ پلا او دے در تے بیرو لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا اللہ اکبر خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان وآخر دعوانا ان الحمد للہ